ਕੇ ਠੁੱਡੇ ਖਾਣੇ ਪਾਉਂਦੇ ਆਖੋ ਜਰਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਧੱਕੇ ਠੁੱਡੇ ਖਾਣੇ ਪਾਉਂਦੇ ਤਾਨੇ ਮੇਣੇ ਸਾਣੇ ਪਾਉਂਦੇ ਤਾਨੇ ਮੇਣੇ ਸਾਣੇ ਪਾਉਂਦੇ ਪੀਣਣ ਦਾ ਵੀ ਚੱਜ ਕੋਈ ਹੁੰਦਾ ਕੁਝ ਤੇ ਬੋਲ ਪਕਾਣੇ ਪਾਣੇ ਪੂਰਾ ਮਜਮਾ ਬੋਲੇਗਾ ਤਾਂ ਕਲਾਮ ਮੈਂ ਪੜ੍ਹ ਕੇ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਨੂੰ ਸੱਜਣਾ ਧੱਕੇ ਠੁੱਡੇ ਖਾਣੇ ਪਾਉਂਦੇ ਧੱਕੇ ਠੁੱਡੇ ਖਾਣੇ ਪਾਉਂਦੇ ਤਾਨੇ ਮੇਣੇ ਸਾਣੇ ਪਾਉਂਦੇ ਤਾਨੇ ਮੇਣੇ ਸਾਣੇ ਪਾਉਂਦੇ ਪਿੰਨਣ ਦਾ ਵੀ ਚੱਜ ਕੋਈ ਹੁੰਦਾ ਪਿੰਨਣ ਦਾ ਵੀ ਚੱਜ ਕੋਈ ਹੁੰਦਾ ਪਿੰਨਣ ਦਾ ਵੀ ਚੱਜ ਕੋਈ ਹੁੰਦਾ ਕੁਝ ਤੇ ਬੋਲ ਪਕਾਣੇ ਪਾਉਂਦੇ ਸੋਚ ਸਮਝ ਕੇ ਬੋਲੀ ਬੰਦਿਆ ਕੀਤੇ ਕੌਲ ਨਿਭਾਣੇ ਪਾਉਂਦੇ ਤੁੱਲੇ ਸ਼ਾਹ ਨੂੰ ਨੱਚਣਾ ਪਾਉਂਦਾ ਪੈਰੀ ਘੁਗਰੂ ਭਰੇ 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 ਖਾਣੇ ਪਾਉਂਦੇ ਧੱਕੇ ਠੁੱਡੇ ਖਾਣੇ ਪਾਉਂਦੇ ਥਾਨੇ ਮੇਣੇ ਸਾਣੇ ਪਾਉਂਦੇ ਪਿੰਨਣ ਦਾ ਵੀ ਚੱਜ ਕੋਈ ਹੁੰਦਾ ਪਿੰਨਣ ਦਾ ਵੀ ਚੱਜ ਕੋਈ ਹੁੰਦਾ ਕੁਝ ਤੇ ਬੋਲ ਪਕਾਣੇ ਪਾਉਂਦੇ ਸੋਚ ਸਮਝ ਕੇ ਬੋਲੀ ਬੰਦਿਆ ਕੀਤੇ ਕੌਲ ਨਿਭਾਣੇ ਪਾਉਂਦੇ ਬੁੱਲੇ ਸ਼ਾਹ ਨੂੰ ਨੱਚਣਾ ਪਾਉਂਦਾ ਇਸ਼ਕ ਦੀ ਬਾਤ ਤੂੰ ਬੱਚੀ ਯਾਰ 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 ਬਾਂਬੜ ਵਾਂਗ ਬੱਚੀ ਯਾਰ ਕਲਮਾ ਐਵੇਂ ਤੈਨੂੰ ਬਚਦਾ ਆਪਣੇ ਬਾਲ ਕੁਹਾਣੇ ਪਾਉਂਦੇ ਹੈ ਨਿਸਬਤ ਨਾਲ ਵਫਾ ਮੇਰੀ ਇਹ ਨਿਸਬਤ ਖਿਦਰ ਨੂੰ ਰਾਸ ਹੈ ਜੰਨਤ ਦਾ ਲਾਲਚ ਬਿਲਕੁਲ ਨਹੀਂ ਸਰਕਾਰ ਦੇ ਕਰਮ ਪਿਆਸ ਹੈ ਡੰਗ ਨੀਵੇਂ ਉੱਚੇ ਹੋ ਸਕਦੇ ਨਹੀਂ ਹੋਣਾ ਉਦਾਸ ਹੈ ਮੇਰਾ ਝੰਡਾ ਕੌਣ ਚੁਕਾ ਸਕਦਾ ਹੈ ਮੇਰਾ ਮੁਰਸ਼ਦ ਪੀਰ ਅੱਬਾਸ ਉੱਲੇ ਸ਼ਾਹ ਨੂੰ ਨੱਚਣਾ ਪਾਉਂਦਾ ਪਹਿਰੀ ਘੁਗਰੂ ਪਾਣੇ ਪਾਉਂਦੇ ਹਾਜ਼ਰੀ ਹੋ ਗਈ ਮੇਰੀ ਵੀ ਤਾਂ ਸੈਯਦ ਜ਼ਾਦਾ ਵੀ ਖੁਸ਼ ਹੋ ਗਿਆ ਹਾਏ ਹਾਏ ਹਾਂਜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਬੁੱਲੇ ਸ਼ਾਹ ਨੂੰ ਨੱਚਣਾ ਪਾਉਂਦਾ ਬੁੱਲੇ ਸ਼ਾਹ ਨੂੰ ਨੱਚਣਾ ਪਾਉਂਦਾ ਸਰਦਾਰ ਸ਼ਬੀਰ ਨੇ ਦੱਸਿਆ ਹੈ ਸਰਦਾਰ ਵਿਕਾਊ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਜਿਨੂੰ ਸਾਰਾ ਖੀਰ ਪਿਲਾ ਛੋੜ ਉਹ ਯਾਰ ਵਿਕਾਊ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਕਰਮਲ ਦਾ ਮੰਜ਼ਰ ਦੱਸਦਾ ਹੈ ਕਿਰਦਾਰ ਵਿਕਾਊ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਸਾਨੂੰ ਬੁੱਲੇ ਸ਼ਾਹ ਨੇ ਦੱਸਿਆ ਹੈ ਦਰਬਾਰ ਵਿਕਾਊ ਨਹੀਂ ਕਲਮਾ ਐਵੇਂ ਤੇ ਨਹੀਂ ਬਚਦਾ ਆਪਣੇ ਬਾਲ ਕੁਹਾਣੇ ਪਾਉਂਦੇ ਦੀਨ ਬਚਾਉਣੇ ਤਾਂ ਫਿਰ ਸੁਣ ਲੈ ਤੈਂ ਵਿੱਚ ਪੱਥਰ ਖਾਣੇ ਪਾਉਂਦੇ ਐਵੇਂ ਨਾ ਖਿਦਰ ਨਹੀਂ ਬਣਦੇ ਮਿਹਨਤ ਨਾਲ ਬਣਾਉਣੇ حضرت علامہ پیر سید محمد علی نجم شاہ نوشاہی میری زندگی دی پسندیدہ شخصیت آپ دا محبت ہے آپ دا خلوص ہے آپ اتنا پیار کر دین سید ہیں کریم ہیں لجپال ہیں تے لجپالی کر سن نعرہ تکبیر محبت نعرہ رسالت نعرہ حیدری اللہ محمد چار یار ہادی خواجہ قطب فریق
نحمدہ. یہ تہاڈی جوڑی دی خوشی ویکھ کے میرا دل کردا پھر جوڑ دیاں اونوں. کوئی بات نہیں, محنت ٹینشن نہیں ہے گی. سینئر نہ سینئر بیٹھا ہوئے تو سواد آؤں ہے, سننا چاہیے. دیکھو میرے بیٹے, بدن سیبی اپنے مولویاں دی انہاں نے دسیا ہی نہیں پی اج دن کیڑا ہے, کل دن کیڑا ہے, کی پڑھنا ہے. پڑھی دا تو جو گھر والا کہے, جو انہاں کہے میں وہی پڑھنا ہے. اج وہ جمی ہے جڑی حسین دے نال برابر تلدی ہے. کنے دسیا ہے نا, کون بیان کرے گا؟ جناب عالیہ زینب سلام اللہ علیہ دی ولادت دا دن اج. لیکن بد نصیبی اساں اے سب شیاں نوں دیتے, ساڈے کول سوائے بھائی بی بی حلیمہ دی ڈاچی دے کچھ نہیں. حقیقت ہے صدیق اکبر اسی دیوبندیاں نوں دیتے, اے صحیح بات ہے. تے توحید وابیاں نوں دیتی, ساڈے کول صرف یا دوڑے یا ٹولے نہیں. میرے بیٹے کم از کم جنہاں دا دن ہوے, جنہاں دے صدقے دین بچے ہے, تیرے سر تے قرآن ہی کر جا کے تو وابی بھی ہے نا, تے کپڑا لے کے اکھاں بند کر کے سوچی, اگر حسین نہ ہوندا تے کلمہ تیرے تک یزید آن دیندا؟ جڑی گل میں کہن دینا حقیقت ہے. پھر حسین دا کمال صرف چند گھنٹیاں دا ہے, کمال اس بی بی دا ہے. کدی بازاراں وچ کدی درباراں وچ انہیں دسیا ہے یزید بھن بھن ہوندی ہے, ماں ماں ہوندی ہے. آج ساڈے مولوی یہ بھی دس پڑھنا تو میں وہی جو انہوں نے کہا ہے. چونکہ جی وہ اپنی میں شروع کر لینی ہے, وہ تو بغیر تو گل ہی نہیں بننی. اپنی میں کرنی ہے, انہوں نے شان رسالت کہی ہے کہ اج میں تینوں کرسی سنانی ہے جہدے تے محمد بہ کے کہنا ہے اینو چھڈ دے اینو چھڈ دے. کوئی ہور نہ کاکا لیا ہوں پڑھنے واسطے. بالکل سدیا ہوئے تو پھر وڈیریا نو سنیا کرو, اور یہ اصول یاد رکھو, جدو سینئر آ جائے پھر کوشش نہیں کری دی ہوندی لمکان دی گیم نو. میرے بیٹے انہیں ہی میں تھوڑا پڑھنا جنہ ٹائم تسی کھا گئے ہو, کیونکہ میرے تو بعد کوئی ڈفلی شفلی بھی ہونی ہے. تیرے ہی حوصلہ بھی تو بہ کے سننا ہے. بالکل نحمدہ و نصلی. میرے بیٹے میری اکھاں چ فٹ کیتی ہے, میری اکھاں دا آپریشن ہویا ہے, تو خود تو لما پے گئے نو میرے چ فٹ کر کے جی میں ریمانڈ لیا ہوئے پولیس نے. مہربانی تیری لائٹاں دوتے ہی بڑیاں نے. نحمدہ و نصلی. تیرے کول مجمع اگلا ہی لیا پچھلا نہیں لیا, تے میں تے بڈھا بندا ہوں. و نصلیم علی رسولہ الکریم. اما بعد, اعوذ باللہ من الشیطان الرجیم, بسم اللہ الرحمن الرحیم. لا یملکون الشفاعۃ. یہ چونکہ مینو سفارش کیتی گی لہذا میں پڑھنا ہے. لا یملکون الشفاعت الا من اتخذ عند الرحمن عہدا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. ایک بار درود پڑھو سارے گج کے. بندے تو ڈیر کٹھے ہوئے نے. علی دی بائیں نبی دا ہاتھ ہے. پچھلے بھابی بھی بولو, علی دی بائیں نبی دا ہاتھ ہے, نانا مرتضی دی بائیں مصطفیٰ دا ہاتھ ہے. خضر تیرے لی بیٹا فکرا, زینب دے بابے دی بائیں تے زہرا دے بابے دا ہاتھ ہے. ویکھ ویکھ سجے کھبے مولویاں دے منہ تے صافی بدل جانے نے سن کے. سرکار نے فرمایا یا علی جی اوہ تے چلیے. یہ فکرہ تہاڈے لیے مینوں ویکھنا ہے. سرکار نے کیا مولا او تے وٹیاں دا پہاڑ ہے, اوتھے کی ہے؟ میرے نبی نے کہا ہیں وٹے پر ساڈے نال پیار کردے نے. تے جڑا محمد نال پیار کرے پاویں وٹا ہوئے. جامع الموجتہاد چ پڑھن لگا تمیدی فکر ہے. دوویں چلے اوتے جا کے بہ گئے. کائنات چ جوڑی دو ہے دیے, ایک اس مہینے چ اتوں تھلے آیا ہی, ایک اس مہینے چ تھلےوں اتے گئے. کیا واریاں بنیاں نے جان آن دیاں. دوویں بہ گئے. ایک بڈھا بندہ ہے,
امام ریاوی لکھتے ہیں کہ وہ دے ہاتھ چ کھونڈی ہے تے وہ اس طرح ٹھک ٹھک کردا پہاڑی چڑھدا ہوندا ہے میرے نبی دی ماں زاد دی اکھ پئی فرمایا علی جی اے آدم زاد نہیں جے سننا ہے او کڑی کی لانا ہے او تے بس ویلا میں گیا اے آدم زاد نہیں وہ آیا قریب این جس بابے نے کیتا سلام میرے نبی نے کہا مانن تا کون ہے تو کہن لگا جو علی نو کہہ رہے سو صحیح فکرا کے میں لکائی بیٹھا تیرے لی صحیح کہہ رہے سو میرے نبی نے کہا کون ہے کہن لگا جی ہاں میرا نام ہے علیم میرے ابے دا نام ہے میں جن اج دا نہیں میں آدم دے ویلے دا فکرا سید دا سن تے اٹھی ہوئے سوا لکھ نبی دا میں زمانہ ویکھی آئی میں کسے نو منیا نہیں تیری اڈیک وچ سبحان اللہ سبحان اللہ پچھلے بھی بولو سبحان اللہ میں کسے نو منیا نہیں تیری فکرا بڑا پی گئے اور لشاریاں لیو میں کسے نو منیا نہیں تیری سواد بڑا فکرا بولو تیری اڑیک وچ ہن تسی آ گئے ہو ہاتھ اگے کرو میں مننا نہیں اجے نہیں اجے نہیں یہ کلمہ پڑھ لیا اے بابا فلائی فلیو فلون تین دے انگریزی ہوندی گو وینٹ گان اے ٹر گیا چند دن تو بعد میرے نبی نے پھر کیا علی آ پھر چلیے سبحان اللہ آ پھر چلیے پھر چوڑی ٹر پئی ادھر ہی میں محنت کی تھی جڑا میں ہن پڑھنا ہے سبحان اللہ اے جا کے او دی پہاڑی تے بہ گئے ایک نوجوان لڑکی ہے اے پہاڑی چڑھدی آوندی ہے میرے نبی نے ویکھ کے کہا علی جی اے بھی آدم زاد نہیں کنا فرق اکھ اکھ وچ کنا فرق ویکھن ویکھن وچ آ گئی انج سلام کیتا میرے نبی نے کیا کون نے انہیں کیا سونیا جڑا پرسوں آیا سی میرا دادا سی میں اودی پوتریاں بڑی شیطان جنیاں میں کدی کسے نو نہیں منیا پر اج مجبور ہو کے آئی ہاں تینو منن لئی فکرا ہونا ہے جتھے کھچی اٹھنا دوں اور ایتھے میری عبادت پوری ہو جانی میرے نبی نے کیا کیوں وہ مجبوری کیڑی کہندی میں اڑ دیا ہوں ایک باغ آیا میں اتری ہوں جامع المویسات دے لفظ نے ایک انکھلی گلاب دی ڈوڈی نظر آئی ہے سونی بڑی لگی ہے میں کول کھلو گئی ہوں تو سوچنی ہوں پی پی جڑی کھڑیاں بغیر ایڈی سونی ہے بابا سبحان اللہ اے کھڑن تو بعد کڈی سونی لگے گی فکرا آیا جو آیا ہی بہت تو وزنی میں کھلو گئی ہوں ایک ہوا دا چولا آیا ہے او ڈوڈی کھلی ہے ہر پتی تے محمد تے علی لکھے ہے اللہ اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عظمت و شان آل مصطفیٰ ہر پتی دے مولوی مسیتوں دے پونج لے پھولاں دیاں پتیاں تو کیویں مٹائیں گا تے کیڑے کیڑے تو ہر پتی دے محمد صلی اللہ علیہ وسلم اے علی لکھے ہے میں سوچی پے گی عارفہ چل اے جوڑی لبیے جنہ دے نام پھولاں دیاں پتی انہاں نوں بلانا اوکھا میں بڈا بندہ میں 73 سالاں دا تو اجے ینگ بلڈ اے آ میں ان ویکھی تھوڑی دیر تک ہوش ہی نہیں رہن دینی یہ ان کا کرم ہے میں سکھ نچایا نہیں دلی دے ہندو نچایا نہیں اجمیر دے اور آگرہ دی مکس آبادی نچائی علی دے نہ دے آئے نہیں پتا بھی تو منن والا ہے یا نہیں توجہ کملی والیاں میں کھلوتی ہاں کدی پھول وینی ہاں کدی سوچ دی ہاں چل جوڑی لبیے یکدم دوجا ہوا دا چونکا آیا ہے ہر پتی تیرے تے درود لگ پی پڑن تے میں مجبور ہو گئی ہاں جتے پھول پتیاں درود پڑھ دیاں نے چال عارفہ لبیے پھول پڑھ دینے تو پڑھا نا پڑھو ذرا کھڑ کے درود پڑھو بس میں جڑی آیت پڑھی ہو دے والا ہوں تو پہلے دو فکرے اہل بیت دی شان دے بولنا چاہنا عظم ہو جان گے بولو ایڑا مینہ چڑھے ہے ایدی تین نو حسین آیا ہے ایدی پہلی نو زینب آئی ہے ایدی چار نو عباس آیا ہے ایدی سات نو قاسم آیا ہے ایدی یارہ نو اکبر آیا ہے اے سید سارے ایسے داکے چاہے نے پر تینو دس یا نہیں کسے
افسوس ہے یہ اس لیے دو تین فکرے انہوں کی شان دے تے پھر کرسی آ علی دی گود وچ حسین ہے بولے گا تو میں پڑھنا ہی انج نہیں پڑھتا علی دی گود وچ حسین تارا تن یقبل وجہ و تارا تن یقبل شفتہ چھ سال دی عمر ہے کدی علی منہ چم دین کدی رخسار چم دین نہ چومن والے دی مثل سجے کھبے مینداری منکر کتے بیٹھا ہے نہ چومن والے دی مثل نہ چومین والے دی مثل چومن والا ولیاں دا شہنشاہ چومین والا شہیداں دا بادشاہ اللہ بس بس بڑا ٹائم ملے گا نعرے لاندا یا رسول اللہ بس بس کھچی صاحب این چوم کے نا علی کہندے نے چھ سال دی عمر حسین دی حسین جی بابا تیری اما کتے جنہاں اما دا پتہ ہے نا جنہاں اپنی اما نہیں حسین دی اما واہ حسین دی توجہ مولا کہندے نے بابا نانے کول میرے علی نے پھر منہ چوم کے کیا کہ تیرا بھائی حسن وہ بھی نانے کول اکھے کارے چ غلام ایک کنیز فضا او اکھے او بھی نانے کول فرمایا تے پھر کار کون کون ہے حسین جب بھی پاک کہندے نے یا تو سی ہو یا میں ماحول بناؤ گے تو میں پڑھنا ہے یا میں مجھے دیکھا ٹھہرے انہوں نے میں کہا جی اچھے کہ مولوی اگے بھی آیا پر اس کو پیڑ نہیں بجا میں کہ میں بڑھا کوشش کراں گا بج جائے پیڑ بج گیا ہے نہیں اجے بجنا شروع ہونا ہے ہون ہے اجے تو میں منگا پانا ہے بالکل توجہ میرے مولا فرما لگے حسین بوئے نو کنڈی مار اجے مار بھی پڑھنی ہے کنڈی ماری آ گئے ہن کر دو نے ایک علی ہے بولو گے تو میں اگے پڑھنا ہے ایک علی ہے ایک حسین ایک لفظ ہے مفاخرہ عربی دا دو بندے اے سعودی عربی تڑ پیندے وہ اندا اے رشتے اچ میں وڈا وہ کہندا میں وڈا اینو فخر آندے سی اخیر قاضی آ کے کہندا ہن بولو اے بولدا میرا ابا ڈی پی او وہ کہندا چپ کر اوئے میرا ڈی سی او اے آندا میرے دے دو مربے وہ آندا میرے دے چار اے آندا میرے تین پرا وہ آندا میرے سات قاضی فیصلہ کردا کہ ایدا فخر وڈا ہے علی نے منہ چوم کے کہ آپے تمہیں آنا آ فخر لڑائیے مفاخرہ کر گئے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ فخر لڑائیے فخر اچ وڈا میں ہاں یا تو اے اگے غلام حسین نہیں سی حسین سی ہائے ہائے انج ہاتھ جوڑ کے کیا انت افضل منی یا ابتا بابا جانی تسا افضل ہو میں مفضول ہاں تسی بابا ہو میں بیٹا تسی آلہ ہو میں ادنا تسی بڑے ہو میں چھوٹا تسی امام ہو میں مامونا میرا توڑا جوڑ نہیں علی نے جب بھی پا کے منہ چم کے کیا فضیلت نہیں فخر ہائے ہائے ہوں میں چیک کرنا بھی کی کہندے نے فضیلت نہیں فخر جڑا ایڈی محفل منہ کانوں موبائل لا کے بیٹھا وے انہیں سننا کی ہے سن فضیلت نہیں فخر بول پھر ایک باری فضیلت نہیں فخر چھ سال دا حسین انج کر کے کہندا جے فخر ہے تے آ پھر ہن بولے نہیں جے فخر ہے تے پھر آ پھر ہن کرسی تے علی ہے حسین سامنے کھلوتا ہے جے موج ہوے تے فخر پڑا اینج نہیں ہاتھ کھڑے کرو جنہ دا موڑ ہے ہن اگے علی ہے سبحان اللہ علی آندے ہی انہوں نے جدی گردن انج ہوے اگے حسین ہے جوڑ کے نہ پیلا جوڑ لگ گئی پان حسین آندے نے ابا میں پہلا فخر پڑھنا جواب تے مینوں نہیں پتا کھچی تیرا ذہن کتھے آ جدم بول کے حسین کن ہاں تے جدا کا جدی میرا نانا ہی محمد میرے نانے ورگا نانا لیا افسوس ہویا تو بولیا نہیں میرے نانے ورگا اچھی بولو سواد نہیں آئے مل شاریاں میرے میں نانے ورگا نانا لیا علی اینج نے نا اینج کر کے کہیں دنے میرے کل کئی ہائے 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 سون علی جنہیں زندگی چ نہیں کیا حسین نو پین وان دینی حسین میرے کل تیرے نانے ورگا کوئی نہیں کوئی نانا کوئی نہیں حسین آندے نے بابا دوجا فخر آئے فرمایا بیٹا پڑھ ہاں تے ابا کا کبھی میرا ابائی شیر خدا میرے ابے ورگا پا لیا ہائے اللہ سبحان اللہ سبحان اللہ
میرے ابے ورگا، بولو میرے ابے ورگا، ابا لیا علی آندے نے میرے کول کوئی نہیں، اس کوئی نہیں سواد بڑا سی جے تیرے منہ دی سرخی نہ لوے، ہاں میرے کول تیرے ابے ورگا پا، ہن او فخر جتھے میں تے کھجی دواں اٹھنا، اس فخر تو بڑا فخر ہی نہیں، حسین آندے نے ابا تیار رہ تریجا فخر ہی سن کے داد دئی پہلے رولا نہ پئی، ہاں تے اما کا قومی میری ماں ہی جنتی وارث میری ماں ورگی مالیا، سبحان اللہ سبحان اللہ، ہائے ہائے شبیر و شبر دی امی زہرا، نبی گھر وچ ہے جمی زہرا، مقام تیرے نو کون سمجھے فرشتے ہیں تیرے کمی زہرا، رات سجدے کریں دے گزری کدی نیرج کے نہ سمی زہرا، تیرے فاقے تے پکنا صدقہ میں کھانا شامی تے تمی زہرا، خضر دی عرضی قبول کرنا ہے تیرے پترانا کمی زہرا، توجہ میری ماں جیسی ماں، بولنا بولنا ہاتھ کھڑے کرنے، میری ماں جیسی، علی دی ماں دا نام بھی فاطمہ ہے، یہ پہنچے نہیں، علی دی ماں دا نام بھی فاطمہ ہے، چلیا جد علی دی ماں فاطمہ ہو کے بھی فاطمہ دی مثل نہیں، تیرے گھر دے غلام فاطمہ ہے، واہ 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 سبحان اللہ سبحان اللہ، بولے نہیں جی بولے نہیں جی، میرے داد نانے جیسا نانا، بولو گے تو میں پڑھنے، میرے ابے جیسا ابا، میری ماں جیسی، ہائے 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 ہائے، میری ماں جیسی ماں نہیں، حسین اندر نے بابا چوتھا فخر آئی، ہاں تے اکھا کاکا کی میرا پائیا جنت دا سردار میرے پائی جیسا پائی لیا، سبحان اللہ، نا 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 نا، علی آندے نے نہیں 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 نہیں، حسین چپ کر گئے، جڑا ہار جائے ان والی نہیں آندے، میں فکرہ کہہ گیا تیرے پلے نہیں پیا، جڑا ہار جائے ان والی نہیں کہیں دے، علی نے منہ چوم کر گیا، بس حسین اندر نے بابا تو ساں چار واری میں فخر بولیا، تجھے کہا نہیں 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 نہیں، تیرے نانے ورگا نانا نہیں، تیرے ابے ورگا ابا نہیں، تیری ماں جیسی میرے کول ماں نہیں، تیرے پائی جیسا پائی، تے میں چپ ہی کرنی سی، علی منہ چوم کے کہندے نے میں علی ہاں، آئے ہائے، سنیا دی سٹیج تے بغیر دوڑا پڑیا داد لینی، انشاءلستو محالستو جنو، حقیقت ہے ایتھے تے کان تے ہاتھ رکھ کے سر لاؤ، مینے محمدی تے پھیرے نہ کہنا ٹھیک، پھر بندے بے سورے، ہاں بندے بے سورے، توجہ میرے ال خیال کر، چار فخر پڑے، علی انج مسکرا کے کہندے نے ہن بو تو کرسی تے دیواری میری ہے، کمال ہے سبحان اللہ، خدا دی قسم جدوں میں پڑھیا میں گھنٹا سوچتا رہا بھی سارے فخر تے لڑا گیا حسین، علی کی کرے گا سبحان اللہ، جے تیری موج ہوے تو میں دساں علی کی آندا، آیا میرا مولا سامنے حسین بہ گئے، فرمایا حسین جی اے تو چار فخر لڑائے نے تے، میں کہ نہیں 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 نہیں، میں ایک بول دا جواب دے، انج نہیں توجہ میرے ال کرو تے پڑھاں گا، ایویں نہیں ایویں ستی قوم نو میں سناندا آدی نہیں ہے گا، نہ ریت چ موتی ہے میں رولن دا پروگرام ہے میرا، توجہ انج ویکھ کے علی آندے نے تیار، حسین آندا تیار، ہاں تے والدا کا والد ال حسین، اوئے میرا پتر ہی حسین میرے بیٹے ورگا بیٹا دیا، ہائے کمال ہے سبحان اللہ سبحان اللہ، زندہ باد، واہ واہ صاحبزادہ سید محمد علی نجم شاہ نوشاہی، واہ واہ، میں فکرا لگا بولن صرف کھچی لئی، صرف اے میرا پتر بھی ہے تے بھرا بھی ہے، حسین اس طلسمی شخصیت کو کہتے ہیں جس کا توڑ حسین کے پاس بھی نہیں، ہائے ہائے واہ واہ، میں فکرا سبحان اللہ سبحان اللہ، علی آنے والے آ، حسین وہ شخصیت ہے کہ جس کا جوڑ حسین کے پاس بھی نہیں، پانچ تن وچ حسین ایک، بارہ وچ حسین ایک، چودہ وچ ایک، پوری خدائی وچ غلام حسین بڑے نے، حسین ایک
میرے خیال تھک گئے ہو. او میں پڑھا گا, مینو احساس ہے, مینو اپنے گھنٹے کا بھی احساس ہے بھی دس منٹ لنگ گیا تو میں گھنٹہ پڑھنا ہے. ادو مگر ڈف نہیں سننی ہے, تھی تسلی نال سنو تے اے نال کول سنن گے, اے سنان گے, تو سنیا نہیں. توجہ, ایک فکرا میں پڑھیا حسین دی شان دا, اے تیری طبیعت نو الٹی نہ آوے تے ایک وڈے شہزادے حسن دا پڑھ لئی ہے. انج نہیں میں پڑھدا, جنہ دے ہاتھ ٹوٹے نے انہاں نو معافی ہے. ایک حسن دی شان دا, سر تو لگ کے ناف تک خوب ہو صورت رسول. سبحان اللہ, میرا خانے جی جی فکر آ گیا, سر تو لگ کے ناف تک شبیہ مصطفیٰ حسن, نبی دے نک ورگا نک, نبی دیاں اکھاں ورگیاں اکھاں, رسول دے چہرے ورگا چہرہ, ہونٹاں ورگے ہونٹ, اکھاں ورگیاں اکھاں, وگرنا شبیہ نہیں, شبیہ نہ. ہن میں جملہ لگا بولن, جڑا سمجھے گا ہاتھ کھڑا کریا جی, ایویں رشوت اچ نارا نہیں مارنا. سوا لاکھ نبی نے, کسے نبی دی ضرورت نہیں کہ وہ کہے جنے محمد ویکھنا ہے مینوں ویکھو. حسن کہہ سکدا ہے, آئے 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 نہیں آئے, حسن کہہ سکدا ہے جنے میرا نانا ویکھنا ہے, بس اے ہو جا سا جی. حسن دی انتہا دا نا حسن. ایک فکرا بولدا, نوکر نو حکم دیتا پی رات مدینے چ اعلان کر دے, چلو چلو مکے چلو. یہ موضوع نہیں میرا, آیت میں اور بڑی ہے, یہ بس صرف دو چار فکری تک بی بی نو خراج عقیدت پیش کیتا جائے. جدے پراواں دی شان پڑھو پہنا خوش ہوندیاں ہوندیاں نے نا. توجہ, چلو مکے چلو. وہ لوکی پوچھن لگے حسن دے خادم کولو خیر ہے, انہاں کہ میرے سردار حسن صبح عمرہ کرن جانا ہے, تے آپ کہندے نے پی اولاد رسول ہاں, میں علی دا پتر ہاں, جن نال جانا ہوے او سویرے 300 رضی اللہ تعالی عنہ صحابہ رسول کے اونٹاں تے چڑھ کے آ گئے. علی دا لال انج ویکھ کے کہندا, جانا رب دے گھر تے چڑھنا اونٹاں تے. اتنی حلیمی سے, جن نے میرے نال جانا ہے پیدل چلو. کنے بندے نے 300 صحابہ رسول رضوان اللہ تعالی اجمعین نال نے. آ گیا مکہ, لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد و نعمت. تو تے گیا تے میں بھی گیا, میں 7 واری گیا نو, روزے پھر جا رہے 8ویں واری, ملاقات ہوئے گی. کیا خوب بنے گی جب مل بیٹھیں گے اوتھے دیوانے دو. سن, تے پیراں والے پاسے ملاقات ہوئے گی, توجہ میرے یار رکھ. ہوئے میں پھر پڑھ رہا, اے لبیک لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد و نعمت لک والملک لا شریک لک. جو ہی حرم وچ قدم رکھیے تے مسئلہ اے, نوجوان لڑکی بھی ہوئے تے چہرے تو برکا لا, تاکہ پتہ لگے بے غیرت کون ہے. رب دا گھر ہے نا, بے شک. ننگا منہ کر کے پھیرے لے تاکہ پتہ لگے حیا والا کیڑا ہے تے بے حیا کیڑا ہے. توجہ, علی دا لال ساری زندگی انج رہندا سی کیونکہ دنیا حسن دی چال نہیں سی چلدی. جا حرم وچ قدم رکھیا, مولا حسن اے انج کنڈ لایا, کعبے دا طواف رک گیا. ہاتھ اوناں کھڑے کرنے نے جنہاں نوں سمجھ آ رہی ہے, کعبے دا طواف رک گیا, حجر اسود دیاں چومیاں رک گئیاں, صفا مروہ دے پھیرے رک گئے, چار شفیر عربی کٹھے ہو گئے. سبحان اللہ سبحان اللہ, شبیہ رسول سبحان اللہ, سورت مصطفیٰ ایک دفعہ پھر مکے چ گھیرا پایا, دنیا کٹھی اسی منظر وچ 11 بندے. کنے بندے؟ کنان دے رہن والے. اوئے ہوئے, جسے حسن جمے ہیں 11, یوسف علیہ السلام دے پنڈ دے اے ڈاچیاں تے لبیک کہندے ہوئے آ گئے. ہچ انہاں ڈاچیاں بٹھائیاں اترے تے کہندے ایتھے کی ہے, جنہاں نوں یاد ہے انہاں تے سمجھ آ گئی ہے ایتھے ایتھے کی ہے. لوکاں کیا اک سونا بندہ ہے تے دنیا دے چار چوری حسن بادشاہ ویکھ رہی ہے, اے نخرے نہ کہندے نے چھڈو آو طواف کریے, ساڈے یوسف علیہ السلام تو ود کے بھی کوئی سونا ہو سکتا ہے. عربی کہن لگے دیکھو تے صحیح, ایک کہندا کتھے یعقوب دے پتر دا چہرہ, کتھے محمد دے لال دا چہرہ, او ویکھو تے صحیح. انہاں کہ نہ جملہ, انہاں کہ ٹھہرو
نہ آؤ چلیے کی ویکھنا ہے ساڈے یوسف تو ود کے سونا کوئی نہیں جنوں ویکھ کے عورتاں نے ہاتھ کپ لے انگلیاں کٹ لیا اینا حسن جدو لوگا زد کی تھی نا تے ایویں ٹوٹے دل نال کہندے اچھا پرا وہ وینے ہن فکر آیا جی ہن فکر آیا کھچی بیٹا تیرے لی اے ہٹو وہ یار انج آئے نے انہاں دی نظر پئی علی دے لال تے ویکھیا انج اکھاں پھٹیاں رہ گیاں جملہ سنی ہوئے انج مڑے نے انہاں کعبے ال منہ کر کے ذل جلال نو یار نے سجدہ کیتا ہے پھر ایک فکرا بولیا جے تو جاگدا ہے تے بولنا ستیاں لے نہیں اے اٹھے نے اینا آسمان وال کھچی ویکھ کے انج کیا ہے ذل جلال جدو مصر دیاں عورتاں ہاتھ کٹ رہی سن اینو کتھے چھپایا تھے اللہ اللہ صدقے سبحان اللہ آنکھوں سارے طرح جھوم کے سبحان اللہ ماحول معطر ہو جاوے پھر آنکھوں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ واہ واہ میرا خیال ہے بس نہ نہ تے میرا دل کردا ہے کہ ایک ہور گل نہ اس گھر دی کر لی جویں تہاڈا شوق ہے پڑھنی تے کرسی ہے تے کرسی بھی انہاں دے صدقے نال ہی انہاں دی کرسی انہاں دی کرسی ہائے ہائے ایویں مخلوق مگر پئی ہے اج بھی انہاں دی بولو اج بھی انہاں دی ایتھے بھی انہاں دی تے اوتھے بھی انہاں دی توجہ پڑھے لکھے بندے ہو ایجوکیٹڈ ہو لطف آئے گا چین دے ہر بادشاہ نو خاقان کہیں دے کمال ہوگی تو ڈیلی میں کوئی مشکل جملہ نہیں بولیا چین دے ہر بادشاہ نو خاقان حبشے دے ہر بادشاہ نو نجاشی مصر دے ہر بادشاہ نو فرعون ایران دے ہر بادشاہ نو کسرا روم دے ہر بادشاہ نو کیسر میرے خیال سے دیجیے گل میں چونکہ پڑھیا لکھا بندہ ٹول لانا والا نہیں تے نہ وقتیاں سنا والا کیسرے روم ہے این درباری اگے بیٹھے نے شہن شہ روم دا بیٹھ کے انہیں چار سوال لکھے تے اگے کر کے کہندا اینا دے جواب دیو انہاں کہ بادشاہ وکھا انج ویکھ تے ویکھ کے کہندے نے نہیں آ دے ہائے ہائے گل سے دیجیے سانو دا جواب نہیں آندا نہیں آندا بادشاہ کہندا اوئے ایران لے جو او ایلچی مڑ کے انہاں نوں وی سر جی نہیں جے آئے سر جی اوئے راک لے جو سر جی انہاں نوں نہیں آئے آ مصر لے جو ضلع سبانی انہوں نے بھی نہیں جی آئے یہ آکڑ کے کہیں ہے کوئی ماں پتر جمے آ جڑے میرے سوالوں کا جواب دے وے ایک وچو اٹھیا وہ کہیں جی بوتھی نہ بنایا تو میں کچھ کہوں جی بوتھی نہ بنایا تو میں کچھ کہ انہیں کیا کہا انہیں کہا بادشاہ کن ٹوٹیاں دیاں کنڈیاں کھڑکانے اگر سوالاں دے جواب لینے نہیں تے علم دے دروازے وال چلو او پوچھ دے بھی او کتھے انہیں کہا شہر دا نام مدینہ نہیں دروازے دا نام علی ہے بھائی گل مکرنا میں تو بعد کرسی پھڑ دا سبحان اللہ شہر دا نام مدینہ نہیں تے دروازے دا نام علی ہے او آندا او جواب دے لے انہیں کہا پکی گل اگے جے نہ دے وے انہیں کہا گردن لا لے اینا یقینی علی تھے انہیں چارے سوال میرا تھک گیا چارے سوال لکھے اتے لائی سٹیمپ اندھا ہری اپ او کاس کے اندھا سار جی کالے نہ پو ایک مہینے دا جان دا رہا ہے ایک مہینے دا آن دا ڈو مہینے تے او تھے پتا نہیں سائیاں نے کو ڈکشنری ویک کے جواب دینے نے او کے اندھا جا ہوئے تے نو جان چا دیر لگے گی اے ہی مولائی واہ واہ تر بیا انہیں قاصد نے وہ لیٹر لے لیا آیا ایک مدینے اگے سرکار دا جشن ہے مرید بیٹھے نے یہ آ کے پیچھے نکر چ بہ گیا کہ لیٹر سی فسٹ پہلا میں ویکھا ایک کردہ کی ہے یہ پیچھے بہ گیا میرے مولا علی دی اینج نظر پی فرمایا کم بتال اٹھو پیچھو آ گئے آج جنہ دے قائم نے ہاتھ کھڑے کرو شاید قبر اچ کام آن سبحان اللہ پچھوں آ گئے ہیں تو ہوں لوگ کے بہن ہے تال ان ایک برایا نہیں انہیں سوچیا بھی میری وردی جی میں انڈیا گیا نا کمینا تے اسی کی پائیے ستھن دے کمیز او پہن دے پینٹ دے شرٹ او اسی دوروں ہی دیس پہن دے دو بندے بھی اے پاکستانی نے اے انہیں سوچیا میری وردی وکھری ہے تے اے خلیفے نے سوچیا بھی کوئی پردیس ہی بندہ ہے تے تاں بولایا سی کوئی نہیں گل اے قریب آیا نا علی کہندے نے پرچی لیا ہوئے واہ واہ انج نہیں میں سناندا تیری سڑی سبحان اللہ پرچی لیا ہوئے وہ کہندہ پرچی آئی تھے
تینوں کی پتا لگ گیا؟ مالا مسکرا کے کہنا چلیا جہے شہر چاہے ڈاچیاں ہی جان دیا نے انساری کا بوا کتنے بوا میں تے پھر علی ہاں سبحان اللہ بول کے کہنا جی کسے نو نہیں جے آئے کسے نو فکرا صرف تیری سمجھے گا کسے نو نہیں جے آئے علی کہندے نے جاہل ہم کسے نہیں ہم کسے نہیں وہ کہندا جی پھر دسو جواب آؤں دے جی اکھے ہاں دسو کیا نہیں دسدا وہ آندا جی میرا سفر ویکھو میں کی کراں جی میں بڑی دوروں آیا میں کی کراں جاواں جی جا ٹر پیا تین قدم چلیا روکا وہ اج مڑ کے کہندا جی دسن لگے ہو علی آندے نے نہیں نہ اجے نہیں وہ تین اٹھیا نہ پوری محفل نہ اٹھی تو میں خطاب ہی چھڈ کے ٹر جاؤں گا سوچی وہ تین قدم پھر چلے وہ آدھا جی ہوں دسن لگے ہو اگے نہیں جب وہ تریجی واری روکیا نا وہ آدھا جی بار بار روک دے ہو تے دس دے بھی نہیں تے جاواں ہن میں چلیا جے فرمایا جاوے او دروازے تے میری جوڑی کھیڑ دی ہے پئی جاندا جاندا جی دے کولو دل ہال ہال زندہ باد سبحان اللہ ہون تے نہیں نا بھی وہ کچھ نہیں بنے آئے ہون تے نہیں نا جاندہ جاندہ ایک باری بولو گے تو سواد بڑا آئے گا جاندہ جاندہ میری جوڑی کھیڑ دی ہے بوئے تے جندہ کلو دل لو بھی جدے کلو دل کر دئی چھوٹے کلو پوچھ لے جا کی دل کر دئی بڑے کلو پوچھ لے توجہ فکرا صرف تیرے لئی اے موچھا سجا کے پنجابی میں نسرے کی آن دی نہیں تے ناساں پھلا کے لے ہون کاکے دسن گے آئے ہائے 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 تیری چپ تو نشاریاں لیا لے ہون کاکے دسن گے سلمان فارسی تھے اے اس خاندان کے کاکے کاکے نہیں ہوتے ہائے واہ واہ اس خاندان اللہ کے کاکے کاکے نہیں ہوتے ماشاءاللہ چہرے کھڑے ہونے کھچی صاحب اس خاندان کے کاکے کاکے وہ اندر تسی سارے ملے ہو ملے ہو تے میں جاننا پائی پردیسی بندہ تے جیب وچ پائی پرچی تے او تو بیڑے کی تے بند تے کہن لگا بادشاہ نوں کہواں گا کدے ہل کر لیا سی جن نے کاکیاں لٹوریا اگے جوڑی کھلوتی ہے حسین حسن نوں ویکھ کے کہندے نے تو باں پھڑے گا کہ میں پھڑا گیا ہو پیاری ہے اینڈ ٹوریا آیا گسے نال ایک قدم دا اندر ہے تے ایک باہر ہے علی دے وڈے لال نے دی باہ پھڑی ہن مینوں نہیں پتا انیا ربائیاں خضر کولوں سنیاں نے دیکھ بابے کولوں بھی سن لو پھڑ کے کہندے اوئے سانو کاکے سمجھ دے شریعتوں کا مکمل نصاب لیتا جا شریعتوں کا مکمل نصاب لیتا جا ضعیف ڈھونڈ کے لا شباب لیتا جا اور میں غلام زادہ نہیں امام زادہ ہوں سوال ذہن میں رکھ جواب لیتا جا سوال ذہن میں رکھ سوال ذہن میں رکھ جی نا تسی دو باری پڑھیا تے میں بدل دینا شریعتوں کا مکمل نصاب لیتا جا بڈھا لب کے لیا شباب لیتا جا غلام زادہ نہیں امام زادوں پرچی بوجھے چلک جواب لیتا جا ایک وہ بول کے کہیں دے جی سوال ہی تسی دسو گے نہیں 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 فکرہ پی گیا تو سوال بھی تسی دسو گے حسن کہیں دے ہاں اے ہن فکرا صرف اے دی تو پوری پوری اے دی اے دا اجر دینا جڑا میں ہن لگا پن پیسے نال نہیں دا دینا انج ویکھ کے کہندے نے او حیران ہو کے پوچھ دے او جڑا کرسی تے بیٹھا ہے او نہیں بوجھ لیا کہ میں پرچی لے کے آں تو انے میں سوال ہی میں دساں گا تسی کون ہو ہائے اللہ ہن میں ویکھنا سوال تے بیٹھی سٹیج تے بیٹھی قوم دا کی حشر کر دی ہن میں بولنا
جیڑا او بیٹھا ہے علی علیہ شہر وہ نہیں بوجھ لیا تو ہی بوجھ لیا ہے تسی کون ہو ہن میں فکرہ بولنا تے ویکھنا تو ادا وزن کنا تولنا ہے تسی کون ہو چہرے تے جلال آیا علی دے لال دے اوئے ہم جبریل کی سمجھ میں نہیں آئے تو سمجھے گا زندہ واہ واہ بور تو نہیں ہو رہا یہ کہندا جی دسو کیوں گیا کوئی نہیں او چل لاڑی جائے گا دسو دھیان میرے ال کر دسو انج ویکھ کے حسن کہندے نے اوئے عرش تے فرش دے درمیان کتنا فاصلہ ہے اے یہ نہ تیرا پہلا سوال ٹھہر ٹھہر او دی پھوک نکل گئی ہے نہیں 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 میں فکر تیری پڑھے لے بول پرچی تے بوجھ جے پرچا اٹھ کے میں ہو گیا پرچی جے بیچے تے پرچا اٹھ کے میں ہو گیا کوئی ٹیچر بیچ بیٹھا تے آؤٹ کے میں ہو گیا کہیں دے جی اے یہ دسو کنے میٹر تے کنے کلو میٹر ہے حسین حسن کہیں دے نے بہت قریب ہی عرش بہت وہ آندا سرکار نا سات زمین رمکا جلدا عرفا جویا ملتا سجین عجبا پھر سات آسمان کمر اتار زورا شمت میخ مشتری زحل پھر نسوت پھر اس تو بعد ملکوت جبروت رحموت عظموت عالم اروا عالم حیات یہ سارے گزر کے پھر حجابات سرادقات پھر کرسی پھر عرش تسی آندے ہو بہت قریب ہے کنا قریب ہے علی دا لال کہندا بہت قریب ہی اینا قریب ہے مومن دی نگاہ چلی جاتی ہے مظلوم دی ہا چلی آئے ہائے وہ کیڑا سیڑا میرے کو گھر اتنے بیٹھا کہندا سی اودے کولوں کچھ نہیں بنیا وہ ٹر گیا کہ کدھر وچ بیٹھا ہے اونوں دساں بھی بابے کولوں کچھ بن رہا کہ نہیں توجہ میرے ال کر اینا قریب ہی مومن دی نگاہ چلی جاندی ہے مظلوم دی ہا چلی جاندی وہ آندا جی دوجا دسو فرما حق تے باطل وچ کنا فرق ہے گئی پھوک وہ آندا جی اے یہ کنا فرق ہے حسن کہندے نے چار انگل وہ آندا جی اے کی فرمایا جڑا اکھ نال ویکھو حق جڑا کان نال سنو باطل اے اکھ اے کان اے وچ چار انگلاں پنجویں رکھ نا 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 سواد ہونا ہونا کنے سوال سن چار کنیا دا جواب ہویا دو انہیں پرچی کڈی بوجھے چو انج پاڑ کے نا کہندا تیرا کی فائدہ ہے ایویں پاڑ چکے اے دوڑیا جتھے علی بیٹھے سی قریب آ کے نا انج سلوٹ مار کے کہندا ہے یا علی ہائے سب سے یا علی یا علی اے علم تے تیرے کاکے دا تیرے کول کنا ہے علی آندے نا انا مدینہ العلم والعلم بابا میں علم دے شہر دا دروازہ کتھوں لیا جی شان رسالت کہن والے لگاں شروع کرنا میں ایدو بڑا فکرہ قرآن دی قسم سید کول ہے ہی نہیں رسول دی عظمت دا انج کھڑے ہو کے علی نے سر چکایا کی پوچھے کہندا اتنا علم کتھوں لیا جی فرمایا ہا دا من لواب محمد او اے محمد دی تھک جوز کے یا رسول جشن تے ہو گیا میں فکرہ ایک مزید بول کے تے آن لگا کرسی والے پاسے ذرگا سوچی یہ تو علی کے ہونٹوں پر رسول کا لواب بول رہا ہے کہ دنیا کی عقل شش تر ہے علم علی پر وہ دن قیامت کا دن ہوگا جب علی کے ہونٹوں پہ محمد کا خون بولے گا لحموں کا لحم جسموں کا جسمی دموں کا دمی جی اے میں اپنی حاضری لوان واسطے دو فکرے اور کچھ عید تو بعد ہون میرا بیٹا کھچی صاحب کو پڑھن گے توجہ لاؤ یملکون شفاعت
کوئی شفاعت دا مالک نہیں. پانچ منٹ سنو لیکن سور نال سنو بالکل تسلی نال. جدو تھکو گے میں گیا فورن ایک دم منتا کر کے پڑھنے والا بندہ نہیں ہاتھ کھڑے کر لو سبحان اللہ کہو نہ بندہ خود بولے جس پھر کوئی شفاعت دا مالک نہیں. خضر مارے گئے سی جے ایت ایتھوں تک ہوندی تے لیکن اگے آ کے لا یملکون الشفاعت الا من اتخذ عند الرحمن عہدا. او شفاعت کرے گا جن نے رحمان کولو وعدہ لے لے. وعدہ لے لے ہائے ہائے وعدہ آئے. نمازاں نال جنت نہیں لبنی, روزیاں نال نہیں لبنی. قرآن میرے سر تے میں تینوں بہتر فرقے بمیں نمازاں دے سڑ دے وکھاواں گا. ہاں ہاں بمیں روزیاں دے جنت لبنی ہے یا او دی رحمت نال یا محمد دی انگلی نال. شان رسالت دا موضوع دین والے سن سبحان اللہ. یا لبنی او دی رحمت نال او دی رحمت دا نام ہی تے محمد ہے. واہ جی توجہ. شفاعت نکلی ہے شفائی جو پہلا علمی نقطہ ہے تے میں ویکھنے پی مینوں سادہ پڑھنا چاہیے دو منٹ. یا اے شفا کی ہوندا ہے؟ ایک قلعہ زمین دا خدا را سمجھا جی ایک قلعہ دو بھائی وال نے انہاں وچ ایک اپنے حصے دا ویگا ویچنا چاہندا ہے. ویچنا تے او دا فرض بندا ہے کہ اونوں دے وے جڑا نال دا ان کے بھائی میں ویچن لگا تو لینی ہے تے جی او چپ چپاتا کسی تریجے بندے نوں دے دینا تے او عدالت جا کے گا سر جی حق میرا سی لگتا میں کوئی سا میں دا پتریر ہاں میں دا مسیر ہاں میں دا پھوپھیر ہاں اے میرا کزن ہے انہیں دوجی تھا دیتی ہے میں شفا کرتا او دے کولو لو تے مینو دیو او دے کولو لو تے مینو دیو. آج کائنات دے رشتے جتھے ختم ہو جان اتھو محمد دا رشتہ شروع ہوندا ہے. النبی اولا بالمومنین من انفسہم. نبی مومنا نو جاننا تو بھی قریب ہے سبحان اللہ. ہوں فکرا لگا میں بولن اے بچن بھائی تاکہ میری ڈسٹرب نہ ہو جائے فکرا بچن بھائی ایک منٹ توجہ. کرسی جلال تے اپنی شان دے مطابق ذل جلال سبحان اللہ. کرسی شفاعت تے میرا تے میرا نبی دو گئے. کرسی جلال تے ذل جلال دے جلوے کرسی شفاعت تے میرا نبی اے آ جنت اے دوزخ وچ گناہگار. نہ میں پھر پڑھاں گا میرے خاطر سمجھ نہیں آئی. ذوالجلال نبی مختار جنت دوزخ وچ گناہگار. اللہ بول اوئے اے گناہ کیتا او نالے کم بھی جائے گا نالے رسول ال ویکھے گئے آئے بخشش تیرے روح کی طرف دیکھ رہی موسم تیرے دربار میں چپ چاپ کھڑا ہے سبحان اللہ. او نہ او انج ویکھ کے کہے گا کچھ کریا جی میرا نبی کہے گا چپ کر کے جواب دے جی ڈگری تے نہیں نا ہوئی. واہ فکرا بولے تے سمجھ نہیں آیا سبحان اللہ. اے اے گناہ کیتا جی کیتا پھر نبی نبی کہے گا چپ فیصلہ تے ہوندے نا فیصلہ تے ہوندے او اے کیتا اوتھے مکرن دی تے گنجائش نہیں جی کیتا او اے کیتا اٹھ کے دادی جے سواد آوے جی کیتا اے کیتا. ہن نبی وی ویکھے گا بھی امتی میرا پھسیا ہے تے دنا ہوندا کہ اللہ کہے گا او فرشتیاں جی لما پہ لو اینو جوڑ کے جود پھیر دے لے کے ٹرو. جدوں فرشتے کسیٹن لگیں گے میرا نبی کہے گا ایک منٹ کھلویا جی فکرا ہون کھچی ہون بولنا رکا جی انج ویکھ کے میرا نبی اٹھے گا ذوالجلال تیرا فیصلہ حق تیری عدالت سچ اے باقی جتیاں دے لے کے اینو مارنا چاہیدا سی تو پر حق فیصلہ کیتا ہے بھائی والا اسی دو ایک میں ایک دو دکھ لگدا میرا کو جے تے اونوں دتا ہی میں شفا کردا او دے. واہ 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 آئے ہائے ہائے میں شفا کرنا واہ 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 سبحان اللہ سبحان اللہ. شفے دا میں نہ بلوچا تے کھچیاں تو ڈیر کون جاندا میں شفا کردا لگدا میرا. واہ واہ دے اونوں دتا ہی اوئے سمجھ رسول نو اے او دے کول لے تے مینوں دے خریدار میں ہاں. دس از کالڈ شفاعت. میرے خیال تینوں سمجھ نہیں آئی. نہیں آئی
یہ دا نام شفاعت ہے شفاعت ہے جاگدا جائیں مسجد نبی ہے کائنات دا نبی ہے سجے صدیق اکبر ہے واہ واہ کھبے فاروق اعظم پیچھے ذوالنورین ہے اگے علی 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 نا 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 نہیں سواد نہیں آ میں ایتھے روک ایتھے ایتھے موقع تے رسول باہروں آئے نے چہرہ زخمی پیشانی زخمی بازو زخمی ابو طالب دے چہرے تے جلال ہے کنے مارے میں نہیں پتا تو کی سن رہا ہے کنے مارے آئی میرے نبی نے کہا چاچا جے کو سیانا ماردا تے میں شکایت کردا انہاں نکے نکے کاکے وٹے دے کے مگر لاتے نے میرے نبی نو بڑا سایا گئی وہ بٹے مینوں انہاں نے مارے نے 9 سال دا علی بیٹھا سی ایک نوکرے چ ابو طالب نے غصے نال ویکھ کے کہ تو کاکا نہیں آئے واہ واہ کی پڑھ رہے ہیں تے کتھے پڑھ رہے ہیں سبحان اللہ کاکا نہیں علی اٹھے آئی انہیں کہا میرا سردار اگے لگ مینوں وکھا ابو طالب کہندے نے کوئی اسلحہ تے لے لے اما دو چار گڈکاں کھجور دیاں دائیں لے لیا جان چلے نو کاکے نکلے بار جے کسے نے وٹا ماریا ہے علی نے پٹریاٹک مزائل سٹیا گو کھجور دا پہلے اس وٹے نو ڈگ گیا پھر اودی بانہ چوں لنگ گیا اگے وہ خونو خون ہو کے گھر نو پجیا دوجے نے ماریا وٹا علی نے کھجور دن گئے شاہ جی ہاں جی سٹیج تے بہ کے جھوٹ پہ بول دیو او چلیا چٹاکی دا ابابیل وٹا مارے ہاتھی چوں لنگ جائے علی باغ چٹاکی دے ابابیل تو بھی کمزور ہے کسے دا سر زخمی کسے دا بازو زخمی کسے دا پیٹ زخمی کار آئے ماں پوچھتی کنے مارے علی تینوں کنے ماریا علی تینوں کنے پھٹڑ کیتا ہے علی تیرا سینہ کنے پھاڑیا علی تیری باہ کنے پھاڑی علی شام نو مدینے دے ہر گھر وچ علی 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 واہ واہ صدیق اکبر فاروق اعظم ذوالنورین علی درمیان تے نبی ہے تے چہرے تے اداسی ہے او بے دل آئے ہائے اپنے دل چ دا پیار سجا کے کہندا جبریل یار دی اداسی ویکھی نہیں جاندی جا جا کے پیر چم تے پوچھ میں موضوع تو سجے کھبے جان والا بندہ ہی نہیں موضوع ہی پڑھنا ہوں آیا اینو کنی کی دیر لگدی جے اون لگیا آیا اللہ نے کہ ایک نہیں دو پٹاکے قبل قدم ہے تو میں قدم چموئے پتا لگے محمد دے قدم چمنا عادت نہیں عبادت ہے انہیں دو میں قدم چمے تے سرکار نو پوچھ دے او پوچھ دے بورو رہو بورو رہو او پوچھ دے اداسی قادی میرے نبی نے کہا مینوں ابو بکر دی اداسی نہیں مینوں عمر عثمان تے علی دی نہیں مینوں حسنین تے سلمان دی نہیں مینوں اداسی کھا گئی لشاریاں لیا اپنی گناہگار مینوں اداسی لے گئی چنیوٹیاں دی تے ویڑی آ لیا دی اے اداسی میرے پاپی امتیاں دا حشر دے میدان چ بنے گا کی جبریل کہندا جی مینوں کی پتہ ہے جی حکم دیو پتہ نہیں میں کتھے پڑھن دیا جنگل وچ جی حکم دیو تے میں پوچھاں ایک گیا ہی آئے مبارک ہوئے میرے نبی نے کیوں میں پریشان ہوں کہ میری گناہگار پاپی امت دا کی بنے گا تو مبارک انہیں کہا جی خیر مبارک تے کہو میرے نبی نے کہا خیر مبارک انہیں کہا آ سون یا سون اللہ نے دس سے ہی کہ قیامت دے میدان چ تیرے پاپی امتی دی ٹور کنی ہوئے ہن میں نہیں پتا کدھر کھچی پی فکرے نو پی جان گے برداشت کریں میرے نبی نے کیا دس سن کے رولا پائی جبریل بول کے کہنا کملی والے اللہ پہ آندے شفاعتوں کا قدم المسربین و رحمتی خلفام ہم بین شفاعت و رحمت فکیف یریو کملی والے اگے اگے تیری شفاعت چلے گی جنہ دے ٹوٹے ہاتھ نے یا اللہ قبر چوی تھلے ہی رہے ہیں اگے اگے تیری شفاعت چلے گی پیچھے پیچھے میری رحمت ٹرے گی وچ گناہگار
تیری شفاعت پیچھے پیچھے میری رحمت وچ گناہگار کملی والیا جیڑا تیری شفاعت تے میری رحمت دی بکل وچ لکیا جاندا اے اے تے فرشتیاں نو لبنا ہی نہیں اللہ اکبر اللہ اکبر دل اشاریہ لینی نا کہن گے بھی پیڑ نہیں بجا ہاں ہاں اے تے نہیں کہندے او بابا ہاں جی جتھے میں چھڑنا جن ہون سدے ان کہیں ایتھو اگے تو پڑھ گل تے پھر ہے نا سوال توجہ جائز توجہ اگے اگے تیری شفاعت تو بریک پڑھے میں بریک لگن گا مزید بریک اگے اگے تیری شفاعت پیچھے پیچھے میری رحمت تیرے سر تے قرآن ہی اودی رحمت دا نام کی ہے اودی رحمت دا نام کی وما ارسلناک الا رحمت للعالمین سونیا سونیا اگے بھی تو پیچھے بھی تو تے وچ تیرا گناہگار امتی نا آ اجے نہیں میرا اج دی رات ہے دوجا جملہ پھر کرسی دا سفر میرا اج دی رات ہے یا طالب ہے یا مطلوب ہے یا محب ہے یا محبوب ہے یا ساجد ہے یا مسجود ہے یا عابد ہے یا معبود ہے یا او ہے یا اے نہ تو نہ میں میرے خیال سمجھ ہونی چاہیے تھی نہ تو نہ کھچی نہ نجم نہیں اینج بیٹھے نے اے ذوالجلال نے چشمے بے چشمی نال ویکھے ہائے ہائے نظرے بے بصری نال ویکھے واہ واہ ساڈے کول آ کے بھی اداسی میرے نبی نے کہ امت ہے لے بھائی سارے بندے اوتا ویکھیا جی تسی پی ٹی آئی دے ہو تے پی ٹی آئی دے رہو تسی او نون لیگ دے تے نون لیگ دے رہو تسی او تیر والےاں دے تے اوتھر دے رہو سوچ کے دس تیرا ایم پی اے جائے شہباز شریف کول تے اونوں کہو میرا پتر نو داخلہ نہیں ملدا آ میری پرچی لئی جا تیرے سر تے قرآن ہی جدوں ایم پی اے شہباز کول جائے گا توں یاد رہے گا میں تینوں پوچھن دے بول تے صحیح کتری ہے بول یاد رہے گا تیرا ایم این اے نواز شریف کول جائے تو یاد رہے گا نہیں آئے جڑے وزیر اعظم تے وزیر اعلی کول جا کے تینوں بھول جان اے ایم پی اے تے ایم این اے نہیں جڑا خدا کول بھی جا کے تینوں نہیں بھولیا اینوں محمد سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ جیو شاہ صاحب یا رسول اللہ یا یا میرے نبی نے کیا خیر بارک انہیں کیا آ سونیا سون اللہ نے دس سے ہی کہ قیامت دے میدان چ تیرے پاپی امتی دی ٹور کنی ہوئے گی ہن میں نہیں پتا خضر کھچی پہ فکرے نو پی جان گے یا برداشت کریں میرے نبی نے کہا دس سن کے رولا پائیں جبریل بول کے کہنا کملی والے اللہ پہ آندے شفاعتوں کا قدم المسربین و رحمتی خلفام ہم بین شفاعت و رحمت فکیف یریو کملی والے اگے اگے تیری شفاعت چلے گی آئے آئے جنہ دے ٹوٹے ہاتھ نے یا اللہ قبر چ وی تھلے ہی رہن اگے اگے تیری شفاعت چلے گی پیچھے پیچھے میری رحمت ٹرے گی وچ گناہگار نا سبحان اللہ اجے نہیں اجے نہیں اگے اگے تیری شفاعت پیچھے پیچھے میری رحمت وچ گناہگار کملی والیا جیڑا تیری شفاعت تے میری رحمت دی بکل وچ لکیا جاندا اے اے تے فرشتیاں نو لبنا ہی نہیں اللہ اکبر اللہ اکبر دل اشاریہ لینی نا کہن گے بھی پیڑ نہیں بجا ہاں ہاں اے تے نہیں کہندے او بابا ہاں جی ہاں ہاں جی جتھے میں چھڈنا جن ہون سدے اونوں کہیں ایتھوں اگے تو پڑھ گل تے پھر ہے نا سوال توجہ جائز توجہ اگے اگے تیری شفاعت تو بریک پڑھے میں بریک لگن گا مزید بریک اگے اگے تیری شفاعت پیچھے پیچھے میری رحمت تیرے سر تے قرآن ہی اودی رحمت دا نام کی ہے ہائے ہائے اودی رحمت دا نام کی وما ارسلناک الا رحمت للعالمین سونیا سونیا اگے بھی تو تے پیچھے بھی تو تے وچ تیرا گناہگار امتی نا آ اجے نہیں میرا اج دی رات ہے دوجا جملہ پھر کرسی دا سفر میرا اج دی رات ہے یا طالب ہے یا مطلوب ہے یا محب ہے یا محبوب ہے یا ساجد ہے یا مسجود ہے یا عابد ہے یا معبود ہے یا او ہے یا اے نہ تو نہ میں میرے خیال سمجھ ہونی چاہیے تھی نہ تو نہ کھچی نہ نجم نہیں اینج بیٹھے نے
اے زل جلال نے چشمے بے چشمی نال ویکھے ہائے ہائے نظرے بے بصری نال ویکھے واہ واہ ساڈے کول آ کے بھی اداسی میرے نبی نے کہ امتیں سارے بندے اتنا ویکیا جی تھی پی ٹی آئی دے پی ٹی آئی رہو تھی وہ نون لیگ نون لیگ رہو تھی وہ تیر والے ادھر رہو سوچ کے دس تیرا ایم پی اے جائے شہباز شریف کو میرا پتر داخلہ نہیں ملتا آ میری پرچی لے جا تیرے سر تے قرآن ہی جدو ایم پی اے شہباز کو جائے گا تم یاد رہ میں تینوں پوچھن دے بول تے صحیح کترے ایک بول یاد رہے گا تیرا ایم این اے نواز شریف کول جائے تو یاد رہے گا نہیں آئے جڑے وزیر اعظم تے وزیر اعلی کول جا کے تینوں بھول جان اے ایم پی اے تے ایم این اے نہیں جڑا خدا کول بھی جا کے تینوں نہیں بھولیا اینو محمد جیو شاہ صاحب یا رسول اللہ یا بولو بولو سخی لال کلندر مست دونوں آلے میں دین نے اے ہی جشن اے تے ہوندے ہی پہ لشاریاں ایتھے اے ہی جشن سبحان اللہ بولو بولو رہو اے ہی تے ہوندے ہی پیا بہ جاؤ کتھے ایتھے سونے اداسی میرے نبی نے کہا ہائے امت لے ہن فکرا پھر لیا ہے اللہ نے کہا میرے حبیب ایتھے آ کے بھی نہیں بھولیا تے سن جدوں تینوں اپنے کولوں ٹوریا سی نا امنا دی گود ول تے تیرے چہرے اتنے 70,000 برکے پائے سی غیرت دے ساتر بے سبھی نال فساتر جاؤ 70,000 نکاب لے انہاں وچوں میں ایک لانا تیری سمجھ نہیں آئی انہیں جو ایک اتار دا تماشا وے رفع اللہ تعالی میں وجہ حجابن واحدا اللہ نے یار دے مکھڑے تو جڑے کونڈ پے سی ایک لایا لم یب کے لیل عرش ول کرسی ول لوہے ول قلم ول شمس ول قمر ول کواکب ول نجوم نور بس لین دی دیر سی عرش دا نور اڑ گیا کرسی دا اڑ گیا تارے دا اڑ گیا جنت دا اڑ گیا تاجو اللہ نے کہا بیبا ویکھی میں ایک برقع لایا نوریاں دے نور اڑ گئے نے جدوں حشر دے میدان چ تیرے چہرے تو پورا 70,000 برقع لاواں گا پھر بھی لشاریاں والے دے گناہ نہیں اڈن گے کمال ہے سبحان اللہ سبحان اللہ سن لو کھچی رس کے نہ جاندا تے میں اتنا زور لانے نہیں سی میں کہا میرا بچہ ٹر گیا یا آ گیا مڑ کے تے میں کچھ پڑھ جائیں انجنا کریا کرو توجہ حشر تک دن قریب آ گیا حشر میرا رسول اپنی قبری چ اٹھے لو جی کرسی دا سفر شروع ہو گیا سبحان اللہ زیادہ زیادہ 10 منٹ مور آئی ایم جسٹ گوئنگ اے اے رسول اٹھے نے آئے ہائے ایک بار سبحان اللہ گائے سیابا دی جماعت نالے ایک بار پھر کہ سبحان اللہ سبحان اللہ پتہ نہیں میں جڑا منظر لگا پڑھن کچی صاحب تسا میرے کو لگے نہیں سنیا اٹھے نے رسول اے 125,000 نبی آدم علیہ السلام کول کھڑے نے اللہ ناراض ہے تے جنہ ادھر جانا ادھر جائے جنہ دوزخ جانا اوتھے سٹے ذرا کام شروع کرے تے آکھو نا اللہ آدم علیہ السلام مان دے نے کو ہور کنڈی کھڑکاؤ میں انے جوگا نہیں گل سیدھی جی میں انے جوگا نہیں اے ٹر کے آئے نے یہ سب گہری چلو جی میں فکرہ پڑھ دینا یہ آئے نے نوح علیہ السلام کو سر جی تسی کچھ کرو حضور تسا 950 سال گجے ہو تسی آدم سانی ہو یہ آدھے ایزا بولا گہری ہور دے جاؤ میں نے جوگا یہ آئے نے ابراہیم علیہ السلام کو تسا کچھ کرو سرکار بھی فرما دے نے نہ اگے چو یہ آئے نے موسیٰ علیہ السلام کو تسا کچھ کرو انہیں کہ جڑا پچھلے کا جواب سی میرا ہی اوئے اگے جو اے آئے نے عیسیٰ ابن مریم کول او انج ویکھ کے کہندے نے دنیا ہی جی میں دسیا سی مبشرم بے رسول نی یاتی من بعد اسم ہوا احمد او ایویں دروازے پہ کھڑکاندے او اگر بگڑی بنانی آمنا دے لا دے دروازے تے چلو اے سارے ٹر پے نی امام الانبیاء کول آئے نے جا قریب آئے نے ہن پڑھو کیسا
سر تیری بھی چنگی ہے وہ کیسا سما ہوگا وہ کیسی گھڑی ہوگی جب پہلی نظر ان کے چہرے پہ جائے امام الانبیاء کو لائے نہیں میرا نبی فرمائے گا ہر نبی آتا ہے اگے جاؤ اگے جاؤ لو جی کرسی دا سفر لگا شروع کرن جا میرے نبی کو لون گے امام الانبیاء فرمان گے آ گئے ہو ایک باری پھر بات کھڑے کر کے سبحان اللہ کہے آ گئے ہو جی آ گئے تو آؤ چلیے وہ کہیں گے کتھے میرا نبی کہے گا جتھے جان تو ڈر دے بیٹھے کائنات دا نبی ایک قدم چلے گا جملہ بولنے لگا دوسرا قدم جا تیسرا قدم چلے گا اللہ کہے گا جبریل میری غیرت گوارا نہیں کر دی او باقی بھی پیدل چلن میرا یار بھی پیری چلے ہوئے براق لے جا ستر ہزار فرشتہ کھبے ستر ہزار اگے ستر ہزار پیچھے میرا نبی براق تے سوارے او جنوں سٹیج ملے جلسیاں وچ اینوں مولوی آندے نے جنوں حشر وچ پروٹوکول ملے اونوں محمد سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جڑے بندیاں تہاڈے چوں عمرہ یا حج کیتا ہے وہ اپنے ہاتھ کھڑے کر مولوی مین تو بھی جا کھڑا کر جی مینوں پتہ ہوندا تو آیا بیٹھا تے میں کوئی نواں موضوع چھ پڑھدا پر چل کوئی نہیں گل اللہ دا حکم اے ایک واری پھر سوچ وے اے جنہاں نے عمرہ یا حج کیتا ہے وہ میں ٹکٹ نہیں منگن لگا میں تے خود سات واری گیا ہاتھ کھڑے کرو اے جدو جہاز وچ بہ جیندا ہے وہ کھچی سا فورن اڑ جاندا ہے نہیں تہانوں پوچھن دیا تسی گئے ہو نا جی ہاں تے پھر اڑ جاندا فورن نہیں رنوے تے دوڑتا ہے پہلا پیچھو پیدا ہے جتھے رنوے مکدا ہے پھر اڑتا ہے میں تینو پہلا حشر دے میدان چ محمد دا رنوے سناواں پھر دیارے دا اڑنا سنا جا میرے نبی براق تے سوار ہون گے دھولا حشر دے میدان دا گھوٹ حشر دے میدان دا واہ واہ سوا لکھ نبی نال نے اوے اگے اے رنوے جتھے براق دوڑ رہے ہیں اگے مشکفور دے ٹپے شروع ہو جانگے یاد کر میں رنوے پڑھن لگا سب تو پہلا کیا گا مشکفور دے ٹپے ایک ٹپے تے داتا حجویری دوجے تے خواجہ حجویری وہ ایک تے پاک پتندہ لڑا دوجے تے نظام الدین اولیاء ایک تے بہاؤدین ذکریہ ملتانی ایک تے لال شہباز قلندر اے ولی بیٹھے ہونگے دوروں وے کے کہنگے داتا کہے گا خواجہ آوے ہر نظر کانپ اٹھے گی محشر کے دن خوف سے ہر کلیجہ دہل جائے گا اوڑ کر کالی کملی وہ آ جائیں گے سارا محشر کا نقشہ بدل جائے گا میرا نبی رنوے تے دوڑے ہے براق سجے کھپے ولی بیٹھے نے مشک پھور دیا ٹبیا دے میرے خیال کوئی سمجھ آ رہی جہاں کھچی صاحب ٹبے ختم ہونگے اگے نور دے ممبر اگے نور دے ممبر ٹبیاں تے ولی ٹبیاں تے ولی ممبراں تے نبی یعقوب علیہ السلام دے یوسف زکریہ علیہ السلام دے یحییٰ داؤد علیہ السلام تے سلیمان ابراہیم علیہ السلام دے اسماعیل ادھروں میرے نبی دی سواری آ رہی یوسف علیہ السلام کے ابا تو آندا سا میں ہی سونا اجے برکا نہیں لتھا رسول دے چہرے تو عید میں دن مہان ہے سبحان اللہ اوے جا امام الانبیاء دی سواری آئے گی نبی اٹھ کے استقبال کر دے جان گے میرے نبی دا پورا گزر دا جائے گا آخری رنوے دی سیٹ ابراہیم علیہ السلام دے اسماعیل دی ہوئے گی ایتھے رک اسماعیل علیہ السلام پوچھ گئے ابا جی کرسیاں تے سوا لکھ پوریاں نے انہیں کتے بہنا ہے آگے کرسی تے کمال ہے بھی دیکھو نا جنہ چر میں نہیں آیا ای دے تے کو بیٹھا نہیں اٹ واز فیسٹ فار می یا ریزرڈ فار می اے میرے واسطے بنی تھی بھی ای دی تے کرسی کوئی نہیں سوا لکھ نہیں سوا لکھ پوریاں نے
جاگی دارا اے ابوے نے کتے بین ابراہیم علیہ السلام آدھے نے میں بھی وینا تو بھی ویخون دے جاگتا جی حضرت اسماعیل علیہ السلام کہنے کے ابو آ گئے جی مینو ویک آ گئے جی اے آ گیا جی ابا آیا پہنچ گئی آ گئی آ گئی اپڑے ہی نہیں جی رن بھی مک گیا تیارے نے اڑنا شروع کیا جہے انج پہ ویندے سن پی او آ رہے ہیں وہ ویندے نے او گیا جی او گیا جی او گیا جی ہوں سمجھی عرش دا پردہ کھلی نبیاں پہلی واری ویکھے عرش اندروں نہیں فکرا سمجھا نہیں تو میں کی پڑھنا عرش دا پردہ کھلیا نبیاں پہلی واری ویکھے عرش اندروں حقے پکے شاشدار کرسیاں دو میں پیٹے چ پڑھ رہا ہوں کرسیاں جبریل الہوکم الہو واحد وہ تو ایک کے کرسی سننی شروع کی چپ کر گیا اگے کنیاں نے دو اے قل ہو اللہ آہد وہ تو آہد ہے کرسیاں دو جبریل اندر میں پوچھ کے دسنا اللہ جی دو نے فرمایا ایک تے میں نہیں بہنا میرے جلوے میری شان دے مطابق تے دوجی اے دے لیے جڑا ایتھے فکرہ ہی ہون کھچی سبحان اللہ زندگی دا اس تو بڑا فکرہ نہ منو لبیا تے نہ قیامت تک لبنا ہے اے دے تے میرا حبیب پہ گا سن کے لشاریاں لیو صدیق اکبر اٹھ کے پوچھ دین سرکار پھر تسی بہ جاؤ گے میرے نبی نے کہا نہیں تو پی گیا فکرہ تے میرا دل ہی ٹوٹ گیا عمر فاروق اٹھ کے کہن گے آقا تہاڈے لئی بنائی جو ہے کہ رب نے بہ جاؤ گے نہیں اچھی بول تم ہی نہیں عثمان غنی پیارے پیارے کریم آقا بہ جاؤ گے فرمایا نہیں ایک کلے نو توفیق حاصل علی اٹھ کے پوچھے گا کیوں نہیں کیوں نہیں اس کیوں دا دے جواب دینا ہے سبحان اللہ ایتھے ہی تو اٹھنا ہے ایتھے ہی تو لمیاں پہ جانا ہے گوند لا کے فکرہ سن کے صدیق اکبر پوچھن گے کملی والے کرسی تیرے لیے مقام محمودی بہ جاؤ گے فرمایا نہیں نہیں عمر بہ جاؤ گے نہیں سنو رہن بہ جاؤ گے نہیں علی کیوں نہیں نبی کہے گا او میں ڈردا نہیں پواں گا ہو سکتا ہے کرسی آٹومیٹک ہوے مینو اڑا کے جنت لے جا پیچھے لشاریاں لے رولنا جا کسی اور کی اگوں پڑھ اس تک تو میں لے آیا نا پھر سمجھ ہو سکتا ہے کرسی مینو لے جائے مینو نہیں پتا جنہوں نے ٹھنڈ پئی تے پیچھے میری گناہگار امت رول نہ جائے آئے میں دو فکرے کرسی دے پڑھ دوں سبحان اللہ دو فکرے کرسی دے اے جدے تے میں بیٹھا کھچی صاحب 40 منٹ ہو گئے 5 منٹ ہو گئے اے جدے تے میں بیٹھا اے دیاں سیٹاں کنیاں نے یا اللہ نہ دے منہ کھول دے کنیاں نے ایک جدے تے مولوی ری مسیتے بیندے نے جمعہ پڑھان لی ہو دیاں تین میں سوکھیاں کرنا کیونکہ تو جمعہ نہ کدی پڑھیا نہ گیا ممبر دیاں سیٹاں تین اے دی ایک تو من پوچھ شاہ جی جدے تے حسین دے نانے نے کھلونا ہے بہنا نہیں او دیاں سیٹاں کنیاں نے میرے نبی نے کہا لہا الف مرقات ایک ہزار سیٹ جاگ دا جائی ذرا واہ واہ اے دی ایک ممبر دیاں تین میرے نبی دے مقام محمود دی کرسی دیاں ایک ہزار اچھا جے کدی مسیتے گئے تے ممبر دی ایک پوڑی تو دوجی سیڑھی دا کنا فاصلہ 9 انچ 13 انچ بہن نہیں اے نہیں ہوندا تے جے پلاسٹک دی ہوے تے 6 انچ اے نہیں ہے نا یا رسول اللہ تہاڈی سیڑھی اے 1000 اے ویکھنا انج مولوی تے چڑھدا جاندا ہے 1 2 3 تے آقا او دی سیڑھی چ فرق کنا ہے کچی صاحب خدا را فرمایا ہوا وما بین المرکات الی المرکات حضر الفرس الجواد میات عام میرے نبی نے کہا اگر ایک تیز رفتار پوڑا 100 سال دوڑ دا روے پھر میرے ممبر دی ایک سیڑ تو دوجی دا دو جی نا جی نا پاندا کوٹ جلدی جلدی پی تاکہ میرا فکر آیا ہی الٹی نہ آ جائے 6-3 منٹ مار کنے سال دوڑے کوڑا 100 سال پھر ایک سیڑھی تو
دوجی سیڑھی تک جائے گا. گھوڑے کی سپیڈ ہوں 40 کلومیٹر فی گھنٹہ. یہ سربا تقسیم کر 3,40,10,000 کلومیٹر 3,40,10,000 کلومیٹر یعنی 3.5 کروڑ کلومیٹر ایک سیڑھی 3.5 کروڑ کلومیٹر دوجی. میرا نبی قدم چکے دا تے پہلی تے قدم چکے دا تے دوجی تے قدم چکے دا تے تریجی تے چلیا جی تے ایک پلاگ 3.5 کروڑ میل تے تر جائے تو یا رسول اللہ مدد کہے اور لشاریاں مدینے تو زیادہ دور ہے. صدقے یا رسول اللہ, واہ واہ صدقے یا رسول اللہ, صدقے یا رسول اللہ. نعرہ رسالت, نعرہ رسالت, واہ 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 سبحان اللہ سبحان اللہ. وہ ساؤنڈ والے پہ دیتے نہیں قیامت دی نشانی. اے ذوق کر, مینوں پتہ بھی تہاڈے نال دا نہیں, مینوں پتہ سی تیرے نال دے جے نمبر تیرے بناتے. جہدے تے میں بیٹھا اے بنی ہے لکڑ دی, یا اللہ انہاں نوں بلا. اے بنی ہے جتے مولوی بیندا سیمنٹ دی یا لکڑی دی یا سیمنٹ دی. مینوں پوچھ جہدے تے آمنا دے لال نے کھلونا او کدی بنی. ہو وا ماں بہنا مرکا تے درا تے الامرکات زبرجہ تن الامرکات لولوا تن الامرکات مرجانہ تن الامرکات یقوتہ تن الامرکات زمرہ تن الامرکات مرجانہ تن الامرکات ہوائیں الامرکات سندل الامرکات نور. کوئی سیڑھی موتی دی, کوئی یقوت دی, کوئی سندل دی, کوئی مرجان دی, کوئی سچے موتی دی, کوئی ہوا دی, آخری سیڑھی ہوئے گی نور دی. میرے نبی نے عہدے اتنے کھلونے چلیا نور تے محمدی جتی تلے. واہ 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 سبحان اللہ سبحان اللہ. واہ واہ تو آج تک سوچ رہے نبی نور ہے کہ بشر ہے؟ نور تو نالین تھلے ہاتھ کھڑے کرو جنہاں ٹھنڈ پئی ہے. نعرہ رسالت یا رسول اللہ, ایک نعرہ لوایا جی رسالت دا. نعرہ رسالت جنہاں ماں تو پیٹ تے لا کے بول یا رسول اللہ. نعرہ حیدری, اے یہ جشن تینوں میں جاگدا مجمع دے کے جانا ہے, سوتا نہیں. واہ واہ کوئی ٹھنڈ پی رہی کہ بور ہو رہے ہو؟ آ ہوں چس لیا ہوئے جی سنی ہے تو مینو ویخ کوئی ہور بنایا تو نہیں رکھ. میرے ویخ رسول اللہ یوم دن قائد نہ لے ہو, میرا نبی وہ کھلو جائے گا. اللہ کہے گا جبریل دی چادر پوشی نہ کریے. مرتا دن بھی رہتا تین دو چادر لیا گا, رہتا تین میں رحمت اللہ و رحمت میں نور اللہ. ایک چادر نور دی سجے موڈے تھے, ایک رحمت دی کھبے موڈے تھے. علیہ تاج نبوہ و کلیل رسالہ, رسالت دا تاج لیا جد نبوت دے ناگون. اور نہیں یا میں کی پڑھ رہا تھے کی سن رہا, نبی دے سر دے ہون اللہ کہے گا جبریل کہے گا یک دم اندھارہ ہو جائے گا. سورج چند کرسی کلو من علیہ فان, پروردگار عالم ہر کو پکیر چنگا نبی کھڑا کی تھی. اللہ کہے گا ہونی تے ٹائم آیا کونڈ لان دے. اللہ اپنے یار دے چہرے تے بشریت دے پائے ہوئے کونڈ لائے گا. پورا عشرہ کا بے نور ہل موقف حشر دا میدان جگمگ جگمگ کر دے گا. اور سنی ہج مار کے کہیں گے ویکھو بشر کے نور ہے. سبحان اللہ سبحان اللہ. جیو شاید بس ایک فکرہ, ایک میرا نبی اس کرسی تو اترے گا. ایک بار سوال لگا ہوا ہوں میرا لویخ میں کرسی چھڈ لگوں, اتر کے میرا نبی کرے گا سجدہ. اور رسول فرماندا ہے میں او تسبیح پڑھاں گا جیڑی نہ آدم نو آندی ہے نہ عیسیٰ.
سبحان ربی الاعلا نہیں بم فکرا بول کے لگا کرسی چھڈنا جے جنی میں پڑھی انی اگے کرسی رہندی آ نبی سجدے اللہ کہے گا ارفع راسک سالتو تا وشفا تشفا سر چک سانو وعدہ یاد ہے دس کنو جتھوں ٹرے سم اوتھے لے پھر بول سر چک سالتو تا وشفا تشفا دس کنو چھڑانے فکرا تیرے لیے کنو چھڑانے میرا نبی کہے گا الہی اگر کسے ایک وال انگلی کراں تے میں محمد نہیں کمال سبحان اللہ مولوی روئی سن رہے ہیں ہائے کسے ایک وال انگلی کراں تے میں محمد نہیں چھڑنی تے ساری چھڈ سبحان اللہ یا اللہ انہاں نوں بلا چھڑنی تے ساری بولے کوئی پھر ساری چھڈ اللہ کہے گا نا جا دوزخ دے دروازے تے کھلو جا جنہ دے دلائیں چ جواں دے دانے برابر ایمان ہے لے جا نا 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 اللہ نے ہزار سال اگ بالی دوزخ رتی ہوئی پھر ہزار سال بالی دوزخ چٹی ہوئی پھر ہزار سال بالی دوزخ کالی سیاہ ہوئی دوزخ دی اگے اندھیری کال تیری رات نالو 70 گنا زیادہ کالی اس کالی چ آدم تو ہن تک دے گناہگار پے سڑدے نے اوناں چ پہلا اپنے لبنے نے پھر جواں دے دانے والے لبنے نے کسے پارٹی کتاب وچ وکھا میرے نبی کیا ہوئے یا تے کوئی ٹارچ دے یا کوئی ٹارچ دے یا فرشتہ نال کل میرے نبی قدم چکے گا دروازہ ہے دوزخ تک تو نکل اوئے چلیا جڑا دوزخ دے اندھیرے وچ اپنے لب لیندا ہے اسی تے پتیاں بال کے بیٹھے ہاں سبحان اللہ بس توجہ سر چک میرا نبی او باہر نکلن گے انہاں گوتے دین گے دریا رحمت وچ یوسف ورگے سونے فکر مکمل کرن دے تے اے میرا نبی او کہن گے جی چلو ذرا جنت تک نال ایک دے رستے وچ لتراں والے پھر نہ پھڑ لین میرا نبی کہے گا میرے چھڑائے ہو کیوں بھئی موضوع ہی پڑھیا نا میں موضوع ہی ہے نا جاؤ او کہن گے جی تسی کیوں نہیں جاندے میرا نبی کہے گا نیویں نے ہو کے چلو جڑے پیچھے نے او وی تے میرے نے اللہ کہے گا ارفع راسک سلطو تا وشفا تو شفا سر چک دس ہون کے نہیں چھڑانے میرا نبی کہے گا جڑے جماں تو کٹنے فرمایا جاؤ کا خرد اللہ تن جنہ دے دلیں چا رائی دے دانے برابر ایمان ہے لے جا دو بارہ تریجی باری پھر سجدہ او دو کٹ لے جا چوتھی باری پھر سجدہ او دو کٹ سر چک مانگ لے جا اے فکرہ بول کے اے میں چلیا جی سر چک مانگ لے جا سر چک اے آ میرا سر سجدے جی تو انو مو دستا ہے کچھ بولو ہون دستا ہے اللہ آندہ کیے سر چکی جا مو وخائی جا کمال ہے سر چکی جا منہ وکھائی جا لے جا جملہ لگا آخری بولن تے میں لگا جی اٹھ کے جان آپ بے وقوف چول سواگ دی رات جھوٹے سونے دی مندری پا کے رن دا منہ ویکھن والا بے وقوف اوئے جدی منہ وکھائی وچ گناہگار چھٹنے نے اونوں محمد آندے سبحان اللہ کمال ہے سبحان اللہ میرے بیٹے اس تو پہلے کہ میں نکلا ایک اعلان کرنا سے الحمدللہ میری کتاب مارکیٹ وچ آ گئی مولود کعبہ جدے وچ میں 72 حوالے دیتے نے کہ علی کعبے چی آیا وہ میرے خیال کو 20 کو کتاباں ایک ساتھی میرا اودے کول موجود نے جنہ دے مقدرے چ ہوئے باہر نکلے گا تو تھے دے کول لے لیا جی ہیں صرف 15 یا 20 نے میں نہیں علم نکلو بھائی باہر چلو اللہ جل مجید الکریم تو عزت دے ایک سائیڈ تو نکل جاؤ ہاں جی اللہ عزت دے وا اخر دعوانا ان الحمدللہ جی سر احباب بیٹھے رہن بڑی مہربانی کاشم میاں کھول بھائی نعرہ تکبیر سلامت ہو نعرہ رسالت نعرہ حیدری